میرا جملہ اللہ کہتے ہیں اے موسیٰ، حضرت موسیٰ فرماتے ہیں یا اللہ کی حکم، فرمایا میں بالکل تانوں بارش دیاں گا کیونکہ بارش دا مالک میں ہاں، بے شک لیکن بارش تے می پنجابی کہتے ہیں می تے کڑیاں اے میں اللہ ادوں دیاں گا، اے جڑی محفل لگی ہے نا میرے نبی تیرے سامنے، اس محفل دے وچ ایک بندہ ہے تے میں اللہ او دے نال ناراض ہاں، سارے دا نہیں آکھیا ایک بندہ، اسی سارے گناہ کر کے کہنے ہیں بارش نہیں ہوتی، اللہ کہتے ہیں ایک بھی کرے تے میں بارشاں بولو میں نہیں دیتا، اللہ کہتے ہیں ایک بندہ ہے او دے نال میں ناراض ہاں، اس بندے نو کہہ بھری محفل جو باہر نکل جائے میں بارش پا دینا۔ حضرت موسیٰ علیہ السلام نے دعا ہاتھ پھیر کے تھلے کی کہنے لو گل سنو اللہ دیاں نافرمانیاں کر دیو تے بعد اس سفارشاں لگتے ہو، انجی ہے نا بعد اس کی کر دے ہو میں نو لگتا ہے کہ میں نو تقریر اردو چ کرنی پڑی ہے، ٹھیک ہے صحیح ہے، چلو تھوڑی جی ہو گئی ہے، تھوڑی جی اور رہ گئی ہے، سن لو حضرت موسیٰ علیہ السلام گناہ کر دے ہو، نافرمانیاں کر دے ہو، پھر سفارشاں لب دے ہو تے پھر آندے ہو کہ قیامت والے دن حضور گناہ گاراں نو لبن گے، کنہاں نو لبن گے؟ ذرا شیر شور بھی نات خانوں صحیح کر لینے چاہیے، حضور گناہ گاراں نو لبن گے، آکھن گے باقی سارے آپ ہی جاؤ گناہ گار میرے نال، خدارا اگر کوئی محسوس نہ کرے کیا میرے نبی نے نہیں روکیا کہ گناہ نہیں کرنا؟ جی جی روکیا ہے نا تو پھر تسی یہ شرطی گناہ کری ہوندے کہ قیامت تک ساڈی شفاعت ہو جائے گی، توجہ ہے بھائی اللہ سانو گناہ تو بچن دی توفیق عطا فرمائے۔ قوم سامنے میں موسیٰ علیہ السلام نے اعلان کیتا کہ ایک بندہ ہے او دے نال اللہ ناراض ہے، بندہ باہر نکلے تے اللہ بارش پا دے گا۔ ہن کہندے نے کہ حضرت پنجابی کہندے نے کہ جس تن لگے سو جانے، دغا جس دل میں ہوتا ہے وہی چھاتی دھڑکتی ہے، بندہ کھڑا ہے پرے مجمع سے، سمجھ آ گئی کہ نافرمانی تے میں کیتی ہے، مجمع پرے ہے تے رو پیا، سبحان اللہ، بندے کو کی ہویا؟ رو پیا، میں کہا یا اللہ پاک رون لگ پیا، جے سبحان اللہ کھو تے ایک گل کراں، سارے آکھو سارے، یا اللہ رو پیا ہے، اللہ فرماتے نے میں بھی انہوں روانا ہی چاہتا سا، کیوں؟ کہ مینو منان واسطے کوئی جتنا مرضی گناہگار ہو گئے اپنی عاجزی دا انکساری دا ایک اتھرو لے کے میرے در کے ہونا گناہگار دا کرنے او دا آنسو حالے زمین تے نہیں ٹکے گا، میں اپنی رضا کا اعلان کر دیا گا۔ بندہ مجمع کھلوتا ہے، حضرت موسیٰ نے اعلان کیا بندہ باہر نکلے تے بندے نے اندروں اندر رونا شروع کر دیا، کی شروع کر دیتا؟ میں ایک اشارہ دینا مولانا بندے نے کیا ہوگا یا اللہ پاک اس گل دا صرف تینوں پتا سی تے یا مینوں پتا سی کہ میں کینجدا ہاں، اینا سارے نہیں سی پتا، اے تے مینوں پرے پنچایت دا سمجھ دے نے، اے تے مینوں جرگے دا مالک سمجھ دے نے، اے تے کہندے نے بڑا شریف آدمی ہے چودھری صاحب نے، اے بڑا نیک آدمی ہے نمازی ہے، تے میں جدوں وچوں نکلاں گا تے میری عزت مٹی چ رڑ جائے گی، تے یا اللہ میری عزت رکھی، میں تیرے کو معافی منگنا میرے معاف کر دے۔ المختصر بندہ حالے مجمع جو باہر نہیں نکلیا تے بارش شروع ہو گئی، سبحان اللہ، سبحان اللہ کھوتے گل سبحان اللہ، مجمع بندہ حالے مجمع جو باہر بارش موسیٰ علیہ السلام کو یا اللہ پاک تو تے آکھیا سی بندہ باہر نکلے میں پھر بارش پاؤں گا، اللہ کہتے ہیں میری بندے نال صلح ہو گئی ہے، سبحان اللہ، بولو یار بولو، میری اپنے بندے نال کی ہو گئی ہے؟ صلح ہو گئی ہے۔ حضرت موسیٰ فرماتے ہیں یا اللہ تیری نہ لڑائی کا پتہ لگتا ہے نہ تیری صلح کا پتہ لگتا ہے، توجہ ہے؟ اچھا یا اللہ جے تو صلح کاری نہیں ہے تو پھر ذرا بندہ ہی بخا چھڑ جس نال تیری کی ہو گئی ہے؟ اللہ کہتے ہیں میں تے ادوں نہیں سی بخایا جدوں لڑائی سی، ہن میں نہیں بکھانا، ہن تے او میرا اپنا ہو گیا تے میرے معزز سامعین میں جڑی گل کرنا چاہنا گناہ نال رب ناراض ہوندا ہے، اللہ کہندے نے اینی جلدی اپنے پیٹ دے اندر 9 مہینے رکھن والی سنگی ماں بھی او بندیا تیرے نال راضی نہیں ہوندی، تیرا باپ راضی نہیں ہوندا، اینی جلدی رشتے دار راضی نہیں ہوندے جتنی چھوٹی میں اللہ راضی ہو جانا، جتنی جلدی کون راضی ہوندا ہے؟ بولو بولو اللہ راضی ہوندا ہے۔ تے آؤ
اللہ پاک نو راضی کرن دا طور تے طریقہ کدے کولوں سیکھیے؟ ذرا قرآن کھولو، قرآن کی جائے سبحان اللہ الہ العالمین نے اعلان فرمایا سبحان اللہ اللہ فرماتے ہیں میرے محبوب صلی اللہ علیہ وسلم یا اللہ پاک کی آرڈر فرمایا میرے محبوبہ اے ساری کائنات مینوں راضی کرنا چاہتی ہے تے مینوں لب دی پھر دی ہے تے میرے سونے جا ذرا تو نے اپنی رحمتاں والے قدم لے کے اس کائنات والے چلا جا میرے محبوبہ میں اپنے بندیاں دے نال گناہ دی وجہ تو ناراض ضرور ہو جانا پر اے جڑے میرے بندے نے اے کدی کدی مایوسی اختیار کر لیندے نے تے بڑے مایوس ہو جاندے نے تے میرے محبوبہ جان ذرا ہن تو جا کے تے انہاں نوں اے مسئلہ سمجھا دے انہاں نال گل کر دے جا کے انہاں نوں اے مسئلہ سمجھا دے اللہ جب ناراض ہو جاندا ہے تے پھر مزید مایوسی دے دائرے وچ نہیں آویدا بلکہ اللہ نوں راضی کر لئیدا ہے تے میرے سونےا جان ذرا میں جب ناراض ہوواں تے بندے دے گناہ دی وجہ تو ہونا تے پھر اے میرا بندہ جب مینوں راضی کرن ول ٹر پیندا ہے پھر میں اللہ اے نہیں ویندا کہ منزل تے اپنے ہے کہ نہیں اپنے میں اللہ موقع منزل مقصود تو پہلا اس بندے نال راضی ہو جانا تے میرے سونےا لیکن میں اپنی رضا دے نال اس بندے تے کچھ شرطاں لاگو کر دتیاں نے جے اپنی مرضی نال آوے تے پاویں حج بھی کر کے آوے تے میں نہیں مندا اے جے اپنی مرضی نال آوے تے پاویں ساری زندگی دیاں نمازاں لے کے آ جائے اے جے اپنی مرضی نال آوے تے پاویں زکاتاں تے صدقے لے کے آ جائے اے جے اپنی مرضی نال آوے تے پاویں ساری اپنی رشتہ دار تے برادری دے اوتے کیتے ہوئے احسانات لے کے آ جائے میں اللہ راضی نہیں ہوندا اے میرے پروردگار یا اللہ پھر تو کیویں راضی ہونا ہے اللہ فرماندے نے تیری ہر عبادت کے اندر میرے محبوب دی ادا نظر آنی چاہیے تو اگر مینوں سجدہ کرے تے انداز مصطفیٰ ہونا چاہیے تو اگر مینوں رکوع کرے تے انداز مصطفیٰ ہونا چاہیے تو اگر میرے نام تے صدقہ کرے تے طریقہ میرے مصطفیٰ دا ہونا چاہیے تو اگر میری راہ تے خرچ کرے تے انداز کملی والے دا ہونا چاہیے تو اگر جہاد کرے تے انداز مصطفیٰ دا ہونا چاہیے کیوں میں اللہ اپنے حکم دے اندر تے اپنے محبوب دیا اقامہ دے ہوتے اتنی جلدی راضی ہو جانا کیوں تاکہ میرا محبوب جب اپنے پیر دنیا میں لائے تے لوگاں نوں پتہ چل جائے اللہ دا قرآن کی کہنا ہے فرمایا یا ایوہ النبی ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اے میرے محبوب تو ذرا دنیا میں چلا جاؤ جا کے لوکاں دے نظریات درست کر دے تاکہ تیری آمد دے نال ابراہیم دی دعا بھی قبول ہو جائے کہ جیڑی دعا
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ میرے معزز سامعین مولانا سعد ندیم صاحب ادھر میرے محبوب اللہ دی رحمت کا پیغام بن کے آئے نے تے ادھر نبی دا ایک دیوانہ بول کے کہندا ہے کہ وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمی ہو کر سبحان اللہ جے سارے آنکھوں تے اگلا شیر اور بلند آواز نال سبحان اللہ آئے ہیں جہاں میں رحمت للعالمی ہو کر اور بنائے بے قسم بنے کر شفیع المذنبی ہو کر مولیا ضلع عبدالآباد دے رہنے والے آپ جے تیری بھرپور توجہ میرے ور ہونے تے اگلا شیر میں تھوڑے سارے دی نظر کرنا چاہنا قدم بوشی بولو بولو اور اچھی بولو یار میں دعا دینا یا اللہ جڑا سبحان اللہ آکھے انہوں مدینے لے جا اور توجہ طالب علم دی طرف قدم بوشی کی دولتیں مل گئی تھی چند ذروں کو ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبی ہو کر ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبی ہو کر میرے محبوب علیہ السلام اللہ دی رحمت دا پیغام لے کے آ گئے اللہ دی رحمت دا مرکز بن کے آ گئے اللہ دی رحمت اپنی زلفاں تے چہرے تے قدماں دی صورت وچ لوکاں تے پریشان دیا ہویا آ گئے میرے محبوب آ کے مکے دے ایک چوک وچ کھلو گئے تے حضور نے ایک نعرہ مار دیتا اے دنیا والیو سبحان اللہ ایک اور گل نہ کراں پتہ نہیں تانوں سمجھ آونی ہے کہ نہیں لیکن میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ دی سیرت تے آپ دے اس پیغام نو سبحان اللہ کیڑا پیغام رب نے میرے مصطفیٰ نو دیتا توجہ ہے جی جی ہے توجہ بندہ اپنی کوئی بھی قیمتی شے اونوں دیندا جہدے تے اعتبار ہوے جہدے تے کی ہوے ٹھنڈے ہو گئے ہو یار کی ہوے اعتبار ہوے میں ریاست صاحب کو یہ تے نہیں کہندا کہ تسی مینوں اگلے سال جے تساں مینوں سد لیا نا میں یہ نہیں کہنا بلاؤ جے تساں مینوں سد لیا تے میں اپنے سبحان اللہ والے بندے نال لے کے آواں گا تانوں لگ پتہ رہے گا سبحان اللہ کیویں تسی تے اپنے ہاتھ ہی نہیں بکھاندے یار جے جاگ رہے ہو تے ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ محسوس نہ کرنا ماشاءاللہ تسی بڑے باز ہو کو لیکن میں جڑی اگے دعا دیتی ہے ہن پھر دینا اللہ تانوں سارے نوں مدینے لے جائے میں بھی مدینے جاواں مولانا سعد صاحب بھی اوتھے کھڑے ہون اسی سارے اوتھے مدینے دی ایک گلی وچ کھلوتے ہوئے تے سامنے نبی دا روزہ نظر آوندا ہوئے نعرے اسی ویندے جائیے تے نعرے نعرے مار دے جائیے کہ سونے تے مدینے وچ سونے تے مدینے وچ اے ہر وقت بہاراں نے سونے تے مدینے وچ ہر وقت بہاراں نے روزے تے ملک آوندے روزے تے ملک آوندے بن بن کے قطاراں نے روزے تے ملک آوندے اور میں تواڈے سارے دی نظر خاص کر کے علماء دی نظر کرنا چاہنا وا کہ دشمن دی کوئی گالی پہنچے گی کیویں اوتھے
جے تہاڈا شوق ہوے میں اپنی تھوڑی جی تمہید دے اوتے دلیل عرض کرنا چاہنا اے میرے پروردگار یا اللہ اے دشت شہید تو مننا کیویں میں سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا ہے دے کہ اول حمد سبحان اللہ پوری کرو سبحان اللہ سبحان اللہ تو سالے نماز اشاعت ہی پڑھنی ہے یہ جی گل ہے نا چلو میرے واسطے پاویں نہ وہ عشاء تک تے بہو گے نا پاویں پوچھ لو مولویاں نو عشاء دا ٹائم فجر تک ہوندا ہے کتنی دیر تک ہوندا ہے فجر ہاں تے ہن سارے فجر نے نا شروع کر دینا عشاء بڑی دی رات نہیں ہے جنوں اپنے تے اعتماد ہوے نا وہ اٹھ پوے صبح صبح کیونکہ وہ بیڑا ایسا ہے کہ جدے متعلق بابے فرید نے واہ واہ اٹھ فریدا سُتیا تے جھاڑو دے مسیت آیا ہے نہیں سبحان اللہ کی دیئے ذرا بلند آواز نال سبحان اللہ سُتیا جھاڑو دے مسیت تو سُتا رب جاگدا اے تیری ڈاڈے نال پریت میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا کہ جدوں میرے محبوب دی ترجمانی کر دیا ہویا حضرت جناب والا حضرت میرے محبوب علیہ السلام دا ایک دیوانہ میاں محمد بخش بول کے کہندے نے کہ تیری اوٹے پناہ خدایا تے ہور نہیں کچھ سجدہ سبحان اللہ جس دیوے نوں تو آپ ہی پالے اور نہیں کسے تھی پجیدہ جس دیوے نوں تو آپ ہی پالے اور نہیں کسے تھی پجیدہ اور اول حمد سبحان اللہ سبحان اللہ اے اول حمد خدا دیتا جو مالک ہر دار تے اس دا نام پکارنے والا تے کس میدان نہیں ہرے اس کا نام پکارنے والا تے کس میدان نہیں ہرے گا ہن ذرا تسی بھی ایک باری رب نو پکارو مینوں اے دسو کہ سجدے دے لائق کون ہے اللہ اچھی نعرہ مارو اللہ سجدے دے لائق کون ہے رکوع دے لائق کون ہے سانو عزت دے نفع دین والا کون ہے اے ہوئی عقیدہ نبی دے کے گئے نے کہ بگڑے سارے کم بناوندا اللہ ہے کی خیال ہے اسی تے طالب علم ہاں تے جے کدی ویکھو نا جے کدی تاریخ پڑھو شاہ اسماعیل شہید دی تے تانوں پتہ لگے کہ شاہ صاحب گرم فرش تے ننگی پیری ایویں نہیں سن ٹردے بولو یار پر تانوں کی پتہ ہوے گرم فرش کینوں آندے نے میں تے گرم فرش دا نام لے بیٹھا توجہ توجہ اللہ پاک تواڈے سارے دا ذوق سلامت رکھے میں جیڑی گل کرنا چاہنا ہے دیکھو نا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے کہ اس دا نام کدا نام اس دا نام پکارن والا کرنے والا اس دا نام حضرت ابراہیم علیہ السلام کھڑے نے نمرود نے ویکھیا کہ انہیں تے بت بھی پان چھڑے نے کی کیتا ہے بت بھی پان چھڑے نے تے نہ سانو کسے دے نام دی نظر دین دیندا ہے نہ نیاز دین دیندا ہے نہ کسے دے نام دا چڑھاوا چڑھن دیندا ہے نہ کسے دے سامنے سجدہ کرن دیندا ہے اے کوئی گل کردا ہے کہ بگڑے سارے کام بناتا اللہ ہے پر ماڑیاں دی گل بناتا اللہ ہے ماڑیاں دی گل بناتا اللہ ہے اور پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں سبحان اللہ اے پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں
رزق دینا ہے اللہ کو جانتا ہے نا رزق چلو رزق والی گل تے اگے بھی ابراہیم علیہ السلام کھلوتے نے تے نمرود نے ساتھ لیا کہندا تو بت بھی بن چھڑے نے جی بالکل یہ کام میں ہی کیتا ہے اچھا کام سی نا جیڑا بھی اچھا کام ہوئے وہ نبی کر دے بے شک یہ گھور توجہ ہوئے کہ گھور گل کراں نبی جتنے بھی ہیں وہ سارے اچھے کام ہی کرتے ہیں بے شک کیا کرتے ہیں نبی اچھے کام کرتے نے تے نبیاں دے اچھے کام رب نو اینے کو پسند ہوندے نے کہ اللہ پوری امت تے او کام دین بنا کے لاگو کر چھڑدا ہے یہ ہے نبیاں دی سیرت تے جے کسی نو ایک بھلیکھا پے جائے کہ گڑ کیڑی جے بیچے تے مٹی کیڑی جے بیچے وہ نبی ہوندا ہے نہیں بولو بھائی نہیں وہ کی ہوندا ہے ہاں اپنے اپنے لقب دئیے وہ جڑی جڑے تساں رکھے نے کیونکہ تسی دئی اونے دے لقب تے او دے لقب مکنے نہیں کانا ہوندا ہے ایویں کیا جی علامہ صاحب کہندے نے کانا تے میں کہنا او کانا نہیں بلکہ اس آخری نبی دی ساری امت دا ہی کانا ہے واہ واہ آخری زندہ نبی دی باد ساری امت دا ہی کی ہے کانا ہے تے جے تواڈے چہرے تے مسکراہٹ آ ہی گئی ہے تے ایک بار سبحان اللہ کھولی گل سبحان اللہ اے میرے پروردگار یا اللہ تیرا نبی ابراہیم آگ ول جا رہا ہے اللہ ہن کی بنے گا آگ دے تے بالکل قریب آ گیا ہے اللہ فرماندے نے میں لوکاں نوں مشورہ دسنا چاہنا وا کہ اپنے حمد خدا دے تائی تے جو مالک ہر دا تے اس دا نام پکارنے والا تے کس میدان میں ہرے گا تے اس دا نام پکارنے والا تے کس میدان میں ہرے گا میرے موجود سامین آؤ میں گل مکھدی مکاما ایک کون بیٹھے نے انہاں نو آمنہ دا چن کہندے نے کون بیٹھے نے انہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے ایک کون بیٹھے نے انہاں نو جانے تو عالم کہندے نے ایک کون بیٹھے نے انہاں نو اللہ دی رحمت دا مرکز کہندے نے ایک کون بیٹھے نے واللیل دیاں زلفاں والا بیٹھا ہے الضحیٰ دے چہرے والا بیٹھا ہے یاسین دی پگڑی والا بیٹھا ہے علم نشرح دے سینے والا بیٹھا ہے ایبٹا بار دے رہن والے جے طالب علم والے تیری بھرپور توجہ ہونے آخر میں بھی کہنا چاہوں گا کہ ابو بکر دا یار بیٹھا ہویا ہے عمر ایدہ وفادار بیٹھا ہویا ہے کل نبی دی ہوئے نبی دی یارہ دی نہ ہوئے اے مینوں کدی مزہ نہیں جی آیا ایسے تو ہی میں کہنا ہوناوا کہ حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو یادیں مصطفیٰ سے دل کو بہلایا نہیں کرتے ماشاءاللہ ماشاءاللہ صحابہ دے دیوانے نے سارے ماشاءاللہ ماشاءاللہ بولو یار تسی تے تواڈے جا کون ہے کہ تسی پہاڑاں دے اوتے ابو بکر تے عمر دا نام لکھ چھڑیا واہ سبحان اللہ تساں پہاڑاں تے لکھ چھڑیا کہ او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا ماشاءاللہ تانوں ایک مزے دی گل دساں صحابہ دا نام وہ ایک ایسی گولی ہے مشہور ہے مثال لوگ حکیم مثال دیندے نے کہندے نے کہ کتے نو شہد نہیں پچدا انجی گل ہے جی ہاں کی خیال ہے کیوں نہیں پچدا کہندے نے کتا شہد چٹ لے تے الٹیاں کردا پھردا ہے او تو کام بھارا ہو جاندا ہے کیوں کیوں دا جوڑ ہی نہیں شہد ایک تے شفا ہے سبحان اللہ سبحان اللہ تے جڑا پہلو ہی کتا ہے انہوں کی شفا لبنی شفا تے انہوں لبنی ہے توجہ جی جی ہائے نام ہوئے ابو بکر دا سبحان اللہ تے ہر بندہ برداشت کر لے ہو ہی نہیں سکتا نہیں سکتا ابو بکر دا نام رب
حضرت پیر نصیرالدین دی ایک گل یاد آئی پریشان نہ ہو حضرت نے جڑا میرے ٹائم دیتا ہے ہلے کافی ٹائم باقی ہے میں تو تسی آکھو مولوی دے ہونے جے ہینوں تے بہ گیا تقریر چھڈنی نہیں پی آؤندی نا انشاءاللہ جڑا ٹائم مینوں ملیا میں اس تو پہلے چھڈاں گا تواڈے نال وعدہ کر لیا لیکن تسی بھی تے سبحان اللہ دا وعدہ کیتا سی سبحان اللہ کیتا سی نا وعدہ یا اللہ جڑا بندہ سبحان اللہ آکھے نا اونوں رات اپنے محبوب دی زیارت کرا اور اگلی گل جیڑی انہاں سبحان اللہ آکھی ہے اے دا اجر اللہ مولانا دی روح نوں عطا آمین ٹھیک ہے اج اسی کسی دی دعا کران گے کل نوں ساڈے لیے بھی کوئی ہاتھ چکے گا ٹھیک ہے نا بھائی تے اللہ پاک دی قسم اللہ دا اعلان ہے اللہ کہندے نے اوے لوکو ایڈی چھتی کوئی راضی نہیں جے ہوندا جنی چھتی میں راضی ہو جانا سبحان اللہ اے ویکھو نا رون بندے نوں آ ہی جاندا کہندے نے رون خوشی دا موقع ہوے تے پھر بھی آ جاندا ہے آنسو تے موقع غمی دا ہوے تے رون میں خود نظارے ویکھے آؤ ایئرپورٹ تے کسے ایئرپورٹ تے آ جاؤ وہ جو جایا جے نا اج کل کہندے نے کرونا آیا ہے اونج جے کوئی بندہ ٹر جائے نا کسے ایئرپورٹ تے اوتھے نظارے ویکھو کوئی ماں دے نال جدائی وچ رو رہا ہے تے کوئی باپ دے محبت وچ رو رہا ہے اے رون آ جاندا ہے لیکن اللہ پاک دی قسم ہے تانوں کی پتہ ہوے کہ تواڈے لئی اس کائنات وچ کون رویا ہے اے کون ہے انہاں نوں آمنہ دا چن کہندے نے سبحان اللہ پوری کرو سبحان اللہ سبحان اللہ اے کون بیٹھے نے انہاں نوں بدر الدجا کہندے نے انہاں نوں شمس الضحا کہندے نے انہاں نوں جانے تو عالم کہندے نے کون بیٹھے نے جنہاں دے چہرے ول ویکھ کے نبی دے سارے یار کوئی گل کردے نے کہ جناب والا سرکار دو عالم کے رخے نبی علیہ السلام نے اپنے یاراں نوں مسئلہ دس چھڑیا حضور فرماندے نے گل سنو میں باقی جنے نبی دنیا تے آئے نے انہاں سارے نبیاں نے اپنی اپنی امت نوں دسیا ہے کہ جے گناہ کریے تے رب ناراض ہو جائے تے دوزخ لبدی ہے تے میں او باقی سارے نبیاں صرف دسیا ہے دوزخ تو ڈرایا ہے تے جنت دی بشارت دتی ہے تے میں محمد ویکھ کے آیا ہوں سبحان اللہ میں محمد کی کیتا ہے ویکھ کے آیا ہوں مکے دی گل تو ہو گئی سارے کہنے لگے اچھا آؤ پھر ہن ایک کام کریے کرنا کی ہے کہنے لگے کرنا اے وے کہ ذرا محمد تے ایسے سوالات کرو صلی اللہ علیہ وسلم ایسے سوالات کرو کہ اے انہاں سوالاں دا جواب نہ دے تے اسی آکھیے اے نبی ہے ہی نہیں اصل مقصد انہاں دا انکار سی حضور دی نبوت دا آ گئے ایک دن سارے چودھری بڑے بڑے لوگ رل کے نبی علیہ السلام کول آئے آ کے کہنے لگے تواڈے نال گل کرنی ہے توجہ میرے یار میں کچھ گلاں ایسی اپنے پنجاب دے مولالیاں کر جانا وا تے جے تواڈے علاقے وچ کوئی بڑا بندہ ہے نا چودھری ہے کوئی سرپنچ ہے تے او دے لو نا سارے گھور کے ویکھو تے نہ ہی گل ویکھنا ہر بندہ ایکو جہا تے نہیں نہ ہوندا اللہ پاک نے ویکھو اے عزت کون دیندا ہے اللہ عزت کون دیندا ہے اللہ اللہ اس عزت نو سلامت بھی رکھے اگر کوئی تواڈے پنڈ دا بڑا ہے تے اودی من کے چلنے چ تواڈی عاقبت ہے بے شک ٹھیک ہے اگلی گل ہن ذرا میرے غور نال دیکھو توجہ سارے آگے بڑے بڑے لوگ اس دور دے اپنے آپ کو بڑے ہی سمجھدے سن سردار نبی علیہ السلام دے کول آیا کہ کہنے لگے تواڈے نال ایک گل کرنی ہے حضور فرماندے نے کرو کہنے لگے تسی کہندے ہو میں راتی اقصا وچ گیا ہاں حضور فرماندے نے میں بالکل گیا ہاں توجہ انہاں دا سوال ویکھو کہندے کی کہنے لگے اچھا جے تسی اقصا وچ گئے ہو تے اے دسو کہ مسجد اقصا دے دروازے کنے ہیں کی سوال کیتا
अक्सा दे बोलो भाई दरवाजे अक्सा दे दरवाजे किन्ने ने? नबी अलैहिस्सलाम उन्होंने पता की कहते हैं? हुजूर फरमाते ने अच्छा तुसी कल आना मैं दस छड़ा किदन आना कल आना ते एक सवाल है जिन्हों पहलों ही पता होवे वो ये कहता है कि कल आओ तो मैं दसा बोलो नहीं जी बोलो ना तुसी तो बोल छोड़ो नहीं जिन्हों पहलों ही गल का पता होवे वो ये कहता है कि कल आना तो मैं फिर दसांगा नहीं जी। बल्कि वो की करता है दस छड़ता है वो कहता नकदो नकदी लेट होने की जरूरत ही नहीं हुजूर फरमाते ने कल आया मैं दस छड़ा वो सारे कहने ठीक है कल आ जाना ते हुण एक सवाल तुहाडे ते जेड़े जेड़े ऐस मस्जिद दे नमाजी ने जरा हाथ खड़े करो ऐस मस्जिद दे मन्नेदार ने अच्छा चलो बाकी तो तुसी दूर बैठे हो हाजी साहब तुसी एक गल दसो मैनूं तुहानूं पता है कि तुहाडी इस मस्जिद दे विच लाइटां किन्नियां लगियां ने बल्ब नहीं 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 पता नहीं पता ते पता क्यों नहीं पता ये बड़े अच्छे आदमी ने अच्छा है इन्हां नूं नहीं पता क्योंकि ये मस्जिद विच बल्ब गिणन नहीं आउंदे नमाज पढ़न इन्हां नूं पुछो भला फजर दीयां रकातां किन्नियां ने दसणियां ने सही बात जोहर दीयां किन्नियां ने दस देणगे कुल नमाज़ां किन्नियां ने दस देणगे मस्जिद दे नमाजी किन्ने ने दस देणगे लेकिन मस्जिद दीयां लाइटां दा पुछो ते कहणगे मैनूं पता नहीं ते क्यों नहीं पता कहणगे मैं किहड़ा बल्ब गिणन आउंदा मैं ते नमाज पढ़न आउंदा वा ते उसूल ये सी कि नबी अलैहिस्सलाम नूं अल्लाह पाक ने मस्जिद अक्सा च बुला के सारे नबियां दी इमामत दे के दसना सी कि ये आखिरी है सुभान अल्लाह सारे की ये आखिरी है आप कहंदे ने दसो मस्जिद दी खिड़कियां किन्नियां ने दरवाजे किन्ने ने नबी अलैहिस्सलाम ने फरमाया कल आना मैं दसांगा कल आना मैं दसांगा कल फिर आ गए दिल च हुजूर दे दिल च गल ये सी कि मैनू अल्लाह दसेगा ते मैं की करांगा बोलो दसांगा जिबरील तू रोज आ जांदा है मेरे कोलों जिब्राइल नू कुछ आका है केड़ा ओदे रोज आ जांदा है ना जिब्राइल दसेगा ते मैं इन्हां नू दस छड़ांगा ते जिब्राइल कोई ना एक दिन दो दिन 5 10 टोटल कितने दिन बोलो 15 दिन कह रहे पढ़े होगा किधरे लेकिन उलमा भी दसन सारे कितने दिन 17 दिन कुछ कहते हैं 18 दिन वही रुक गई जिब्राइल कोई ना आए नबी अलैहिस्सलाम इंतजार च लगे रहे ते पूरे मक्के च गल मशहूर हो गई तवज्जो मैं आखिरी गल करके गल छड्डन लगा पूरे मक्के च गल मशहूर हो गई कि मुहम्मद नूं मुहम्मद दे रब ने की कीता है छड़ दिता पूरे शहर च रौला पै गया कि मुहम्मद नूं मुहम्मद दे रब ने छड़ दिता है की कीता है छड़ दिता आओ हुण मैं तुहानूं दसां कि अल्लाह पाक किसी दे आंसुआं दा मुल किवें पांदा सुभान अल्लाह मशहूर हो गई गल एक दिन नबी अलैहिस्सलाम बाहर निकले ते बाहरों खबर मिल गई मुहम्मद नूं मुहम्मद दे रब ने छड़ दिता है ते मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने बचपन तो लैके ते ऐलान नबुव्वत तक ते सारियां गल्लां मेरे नबी नूं याद आ गईयां हुण तवज्जो आखिरी गुजारिश मेरे महबूब खड़े ने सुभान अल्लाह जे सुभान अल्लाह पूरी होई ते गल करांगा ते इत्थे ही छड़ देना सुभान अल्लाह मेरे महबूब ऐन करके करो बाहर निकले ने ते मेरे मुअज्जज़ सामीन मेरे आका ने माहौल चेक कीता हर बंदा मेरे ते तर्ज पिया कर दे हर बंदा मुहम्मद दियां तर्जां ते तनकीदा मुहम्मद ते पिया कर दे मेरे आका एक दिन टुरदे सिद्धे हरम शरीफ दे अंदर आ गए ते आके कल्ले रात नूं बह के अपने आंसू लेके बैठ गए रात दी तन्हाई दे अंदर मेरे आका दियां अखां वसण लग पईयां मेरे नबी दियां अखां इंज करके वसण लग पईयां अल्लाह पाक दी कसम एडियां सोहणियां अखियां एडियां सोहणियां अखियां ते निकलण वाले विचों एडे सोहणे आंसू हीरे ते मोती ते जवाहर ते लाल भी एडे कीमती ते एडे सोहणे कोई नहीं जिडे सोहणे मेरे नबी दे अथरू नजर आ रहे ने मेरे आका दियां अखां चम चम वसण लग पईयां ते हुजूर रो के कहंदे ने ऐ परवरदिगार या अल्लाह मैं उन्हां लोकां नूं तेरी इबादत दी दावत दित्ती अल्लाह इन्हां मैनूं पत्थर मारे ने मैं कदी भी तेरे अगे कोई शिकायत नहीं कीती मैं इन्हां लोकां नूं तेरे नाम दा दर्श दित्ता है ए मैनूं गालां कड्डदे रहे मैं कदी भी तेरे अगे कोई शिकवा
والی دیوانہ کے آواز اللہ میں صدمہ بھی برداشت کر گیا پر اے پروردگار سارے صدمے میں برداشت کر سکنا جے کوئی مینوں آکھے کہ تو بھی مینوں چھڈ دیتا ہے اللہ میرے کو برداشت نہیں ہوتا میرے پروردگار میرے کو صدمہ برداشت نہیں ہوتا تے میرے آقا بیٹھ کے آنسو پیدا ہوندے نے میرے آقا بیٹھ کے اللہ نال راز دیاں گلاں میں کردے نے میں اکثر ایک گل کرنا ہونا وا بیٹی روے تے ماں نوں ترس آ جاندا بیٹا روے باپ نوں ترس آ جاندا مقتدی روے امام نوں ترس آ جاندا پیر روے مقتدی نوں ترس آ جاندا مریداں نوں ترس آ جاندا اللہ دی قسم جے مکے تے مدینے دیاں گلیاں وچ محمد روے تے اللہ دی رحمت نوں ترس آ جاندا ہے میرے آقا آنسو پہ بہاندے نے اللہ فرماندے نے جبرائیل یا اللہ کی گل ہے فرمایا جلدی جا میرا سونا اپنے آنسو پہ بہاندا ہے اللہ تے پھر میں کی کراں فرمایا جلدی جا جا کے میرے نبی دے آنسو سمیت سبحان اللہ میرے محبوب دے آنسو سمیت اے دیکھو قیمتی آنسو نے میں نہیں چاہتا کہ زمین تے نکل جلدی جاؤ اللہ میں نو کوئی کپڑا دے دے اللہ میں نو کوئی رومال دے دے اللہ میں نو کوئی جنت دا کپڑا دے دے جدے نال میں تیرے نبی دے ہتھوں پوندا اللہ فرماندے نے اے جبرائیل نبی دے آنسو بڑے اونچے نے اے میں کپڑے نال صاف نہیں کرنے قرآن دیاں آیاتاں نال صاف کرنے قرآن دیاں آیاتاں نال صاف کرنے حضرت جبرائیل آئے میرے آقا نے اپنا چہرہ جھکایا ہوا ہے آنسو جاری نے جبرائیل آئے میرا جملہ حضرت جبرائیل آکے کہنے نے وَالضُّحَىٰ سبحان اللہ سبحان اللہ وَالضُّحَىٰ میرے محبوب نے جب اپنا چہرہ اٹھے کیتا میرا جملہ حضرت جبرائیل کہندے نے سونیا اپنا چہرہ اٹھا کر یہ سبحان اللہ کو دے اگلی گل کرا سبحان اللہ پوری سبحان اللہ کو سبحان اللہ سونیا ذرا اپنا چہرہ اٹھا کر کیوں کراں اللہ کہندے نے اج میں بھی ویکھنا ہے سبحان اللہ یہ میری گل ہے کو پتہ بعد وچ یہ آکھو کہ حضرت یہ کیڑی آیت دا ترجمہ ہے کیوں کہ اللہ پاک کوئی ستا ہوئے تے پھر بھی ویندا ہے کوئی جاگدا ہوئے تے رب نوں پھر بھی ویکھ رہا ہوندا ہے لیکن میں جڑی گل کرنا چاہنا حضور بیٹھے نے رو رہے نے حضرت جبرائیل آئے اللہ کہندے نے وَالضُّحَىٰ سبحان اللہ پوری کرو سبحان اللہ سبحان اللہ چاہے ٹائم 2-4 منٹ اتے ہی ہو گیا پھر بھی کہہ دو سبحان اللہ سبحان اللہ وَالضُّحَىٰ یا اللہ میں کہنا ہے مینوں تانے مار دے نے یہ کہندے نے تو مینوں چھڈ دتا ہے تے تو کہنا وَالضُّحَىٰ سبحان اللہ بولو گل کرن لگا سبحان اللہ اللہ کہندے نے سونیا اے بھونکدے نے تے بھونکدے رہن اساں انہاں دی گل تے نہیں کرنی اساں تے تیری گل کرنی ہے نا سبحان اللہ تے ہن سبحان اللہ سارے آکھو اگلی گل سبحان اللہ علماء جانتے نے کسے ہور مانے ول میں نہیں جاندا او مانا کرنا چاہنا کیڑا جیڑا میرا مقصودی ہے وَالضُّحَىٰ سونیا توجہ سانو قسم ہے تیرے چہرے دی سبحان اللہ اللہ نے کدی قسم اٹھائی ہے قسم ہے تیرے چہرے دی واللیل اذا سجا تے نالے قسم ہے تیریاں سونیاں زلفاں دی سبحان اللہ ایدی قسم ہے تیرے چہرے دی تے تیریاں زلفاں دی یا اللہ میں کہنا اے کہندے تو مینوں چھڈ دتا تو کہنا مینوں تیرے چہرے دی تے زلفاں دی قسم ہے اللہ کہتے ہیں اے گل کردے رہتے کردے رہن میں کہنا ما ودعک ربک وما قلى سبحان اللہ نہ اساں تینوں چھڈیا ہے تے نہ ہی اسی تیرے نال ناراض رہ گئی اگلی گل اے تینوں روا روا کے پریشان کر کے پست کرنا چاہتے ہیں میں اللہ کہنا وللآخرۃ خیر لک من الاولی سبحان اللہ آخری گل ہے تے سارے آکھو سبحان اللہ وللآخرۃ خیر لک من الاولی اے تینوں پست کرنا چاہتے ہیں تے میں کہنا تو پست نہیں ہونا تو اینا کو اونچا اینا کو اونچا اینا کو اونچا اے زمین دے پہاڑ بھی ایڈے اونچے نہیں جدھر
وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اولا تیرا ہر آن والا لمحہ سبحان اللہ گزرے ہوئے لمحے تو اچھا ہے چلو بھائی اچھا ہے گزرے ہوئے لمحے تو اچھا ہے تے میں ایک باری پھر دعا کرنا اللہ ساڈے